ٹھنڈ لگن ڈئی؟ ہاں، بہت زیادہ ٹھنڈ ہے، صحیح بات ہے، ٹھنڈا موسم ہے۔ ٹھنڈا موسم ہے۔ ہاں۔ منڈے جناب سہم گئے نیں۔ پاپا۔ ہاں جی۔ یہ جو ہے یوٹیوب پہ یہ ویڈیو، مطلب، فیمس ہونے کا طریقہ، آسان طریقہ کیا ہے؟ فیمس ہون دا پتر آسان طریقہ ہے۔ ایہہ نا اسی پیو پتر ویڈیو بنان ڈئے آں، نال تیرے دوست وغیرہ ہوندے نیں تے ساڈے واسطے بڑی مشکلات نیں۔ تے انشاءاللہ اسی غیرت مند لوک آں تے غیرت دا مظاہرہ کرنے آں۔ تے جیہڑے گھٹیا تے بے غیرت ذہن دے لوک ہوندے نیں نا، جنہاں دا ایم صرف پیسہ کمانا ہوندا ہے، اوہ پتہ کی کردے نیں؟ اوہ اپنی فیملی نوں وچ انوالو کردے نیں، اپنیاں دھیاں بھیناں نوں وچ انوالو کردے نیں تے فیر اوہ جا کے تے سوشل میڈیا تے فیمس ہوندے نیں، اوہ سسٹرولوجی نوں پروموٹ کردے نیں۔ تے ساڈا پتر جیہڑا معاشرہ ہے نا، ایہہ وے اسلامی معاشرہ، ایہدے وچ کدی وی السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، تے پنڈ ہے جی پورب کلیر۔ تے تسی ویکھن ڈئے ہو میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ موسم بڑا زبردست، بڑا خوبصورت، بڑا رنگین ہویا ہے۔ ہلکی ہلکی بارش جیہڑی اوہ رات دی ہون ڈئی ہے اور وقفے وقفے دے نال بارش دا سلسلہ جیہڑا ہے اوہ جاری و ساری ہے۔ تے اسی آئے آں جی باہر سیر کرن واسطے تے اپنے باہر پنڈ دی صورتحال توں تہانوں کراں گے آگاہ، اپنا ڈیرا تہانوں دکھاواں گے۔ تے اس توں علاوہ جناب موسم دی جیہڑی صورتحال ہے اوہ تہاڈے نال اج کراں گے اسی شیئر۔ تے تسی میرے نال رہنا۔ انشاءاللہ اج دی ویڈیو جیہڑی ہے ساڈی اوہ بڑی ودھیا ہون والی ہے۔ تے میرے نال ہے جی عبدالہادی تے ایان۔ اج جناب ٹھنڈ لگن ڈئی؟ ہاں، بہت زیادہ ٹھنڈ ہے، صحیح بات ہے، ٹھنڈا موسم ہے۔ ٹھنڈا موسم ہے۔ ہاں۔ منڈے جناب سہم گئے نیں۔ پاپا۔ ہاں جی۔ یہ جو ہے یوٹیوب پہ یہ ویڈیو، مطلب، فیمس ہونے کا طریقہ، آسان طریقہ کیا ہے؟ فیمس ہون دا پتر آسان طریقہ ہے۔ ایہہ نا اسی پیو پتر ویڈیو بنان ڈئے آں، نال تیرے دوست وغیرہ ہوندے نیں تے ساڈے واسطے بڑی مشکلات نیں۔ تے انشاءاللہ اسی غیرت مند لوک آں تے غیرت دا مظاہرہ کرنے آں۔ تے جیہڑے گھٹیا تے بے غیرت ذہن دے لوک ہوندے نیں نا، جنہاں دا ایم صرف پیسہ کمانا ہوندا ہے، اوہ پتہ کی کردے نیں؟ اوہ اپنی فیملی نوں وچ انوالو کردے نیں، اپنیاں دھیاں بھیناں نوں وچ انوالو کردے نیں تے فیر اوہ جا کے تے سوشل میڈیا تے فیمس ہوندے نیں، اوہ سسٹرولوجی نوں پروموٹ کردے نیں۔ تے ساڈا پتر جیہڑا معاشرہ ہے نا، ایہہ وے اسلامی معاشرہ، ایہدے وچ کدی وی ایسیاں چیزاں نہیں اپنا پروموٹ کرنیاں چاہیدیاں، نہیں اپلوڈ کرنیاں چاہیدیاں، جیہدے وچ تہاڈی جاگنسائی ہوئے، جیہدے وچ بندے نوں بے عزتی محسوس ہوئے۔ اگر اوہ اک پچھے جیہی جی بچی ہی اک، اوہ کسے شادی تے ڈانس کرن ڈئی ہی، "میرا دل یہ پکارے آجا"۔ لو جی، راتوں رات اوہنے شوہر دیاں بلندیاں جیہڑیاں نا چھو لئیاں۔ وجہ کی؟ کہ بچی دا جناب چھوٹا جیہا ٹھمکا مارنا تے ساڈی ٹھرکی عوام دا اوہدی طرف اٹریکٹ ہونا جیہڑا نا، اوہ جناب اوہنوں فیمس کر گیا۔ تے فیمس ہون دا جیہڑا شارٹ تے آسان طریقہ ہے نا، اوہ وے فیملی ولاگنگ۔ اپنا ماواں، بھیناں، دھیاں وکھاؤ تے فیمس ہو جاؤ، چھا جاؤ جناب، تسی وائرل ہو۔ تے باقی سانوں پتر، اسی جو کجھ وکھانے آں، اسی بہترین وکھانے آں۔ تے چلو جی، وقت نہیں ضائع کردے تے چلنے آں اپنے ڈیرے دی طرف تے تہانوں وکھانے جناب ڈیرے دی خوبصورتی۔ ہوا یخ ٹھنڈی چلن ڈئی ہے، موسم یخ ٹھنڈا ہو گیا تے عوام جناب گلے خراب کیتے نیں، کھانسی زکام شدت ہے، اپنے آپ نوں ہجے ٹھنڈ توں بچانا ہے۔ تے طبیعت میری وی ناساز ہے، آواز تسی ویکھن ڈئے ہو کہ آواز جیہڑی ہے نا، اوہ گلا پاڑ پاڑ کے کڈھنی پین ڈئی ہے۔ تے بچے جان ڈئے نیں جناب سامنے، تے اسی وی اوہناں دے نال جان ڈئے آں۔ تے اوہ اودھر بچے جیہڑے نیں نا، اوہ جناب چارہ جیہڑے نیں نا، اوہ کٹن ڈئے نیں۔ اوہ دیکھو پرالی کٹھی کرن ڈئے نیں جی، ایہہ والے۔ ہاں، چلو، چلو، چلو۔ ہاں۔ میں کہہ رہا ہوں، اتنی زیادہ سردی ہے کہ شکر ہے کہ میں جیکٹ پہن آیا، نہیں تو مجھے سردی لگی۔ نہیں، نہیں، جیکٹ پہننی چاہیدی سی۔ تے کنیاں وی جی لتھیاں نیں، مینہ پین ڈیا وے۔ تے اسی جناب ڈیرے دے کول آ گئے آں، جیہڑا جی بچیاں دا اسی ذکر کرن ڈئے ہاں، دور توں سہی سنجانے نہیں گئے، پہچانے نہیں گئے۔ تے ایہہ جناب ادھر پٹھے لین واسطے آئے نیں، پرالی لین واسطے، طیب تے طاہر۔ تے ایہناں کولوں اج کل اسی تھوڑا سارا سائیڈ تے آں، کیونکہ بچے اج کل ذرا کافی مصروف نیں۔ تے ایہہ جناب بیٹھے ہوئے نیں میرے بلوچ شیر۔ او بلوچو سناؤ۔ Hello, hello my darling. لو جی، بڑے دناں توں بعد ایہہ میرے ببر شیر تہانوں نظر آئے نیں۔ ایہہ جناب طیب بلوچ تے ایہہ وے طاہر بلوچ۔ تے جناب ذرا سجناں نوں وکھاؤ نا مکھڑا وی اپنا۔ سناؤ۔ ٹھیک۔ ٹھیک او؟ دوروں سانوں پہچانے نئیں ہن گے۔ تے جناب ایہہ لین آئے نیں پرالی۔ تے کی کرنی اے پرالی؟ ڈنگراں نوں پانی۔ ویری گڈ جی، ڈنگراں نوں پرالی پانی اے۔ تے بدل وی لتھا اے تے بدل دے وچ ذرا تھوڑا آرام کر لینا سی۔ او نئیں، آرام کی کرنا؟ ایہناں بچیاں نال جی بڑا ساڈا پیار اے۔ ایہہ میرے دل دے ٹکڑے نیں، میرے جانے من نیں۔ تے ایہہ بچیاں نال بڑی سانوں دلی محبت اے۔ سناؤ۔ ٹھیک، تسی لبھے نئیں اینے دن، کتھے رہے او؟ او یار، طبیعت نئیں ٹھیک، تسی کیہڑا میرا پتہ لین آ گئے او؟ لیا سی جے میرا پتہ؟ سانوں پتہ سی اوہنوں کتھے گیا اوہ۔ جدوں تہانوں نئیں ملے تے تسی آؤ نا گھر، آ کے پچھو کہ چاچا جی کی گل اے، اپنا لبھدے کوئی نئیں، کی گل؟ مینوں تے بڑے 4-5، بلکہ 2 ہفتے ہو گئے نیں، میرا گلا خراب، زکام، مینوں تے نمونیا ہو گیا سی، مینوں کھانسی نئیں جان چھڈن ڈئی۔ تسی اک واری وی آ کے مینوں پچھیا وے؟ سانوں کی پتہ ہن تسی کتھے او تے کتھے نئیں۔ آ بھا، میں گھر ای آں، میں کتے وی نئیں نکلیا۔ تے فٹافٹ جیہڑا نا، ایہہ اپنی پرول چکو تے گھر چلو، بدل جیہڑا نا اوہ لہہ گیا۔ ایہہ ویکھن ڈئے او جی، ساڈے کپڑے جیہڑے نیں نا، ایہہ بھج گئے نیں تے بارش جیہڑی اے نا، اوہ کن من کن من ہو گئی اے شروع۔ تے ڈیرے ول جانا ہن ہو گیا اوکھا، تے ایتھوں ای ہن واپسی گھر دا راہ لینے آں تے گھر نوں چلنے آں جی۔ ٹھیک اے جناب؟ ٹھیک۔ Best of luck. تے آنا اے شام نوں گھر ول نوں، ٹھیک اے؟ ٹھیک۔ چلو جی، آجو بھائی، چلیے شہزادے۔ چن جی آجو۔ لو جی، باہر دی کیتی اے اساں سیر۔ ٹھنڈا ٹھنڈا موسم، ہوا تیز چلن ڈئی اے، کن من کن من ہون ڈئی اے۔ تے ایہہ تہانوں باہر تک وکھایا اک خوبصورت نظارہ، پنڈ دی اک خوبصورتی۔ تے امید کراں گا جی ساڈے اج دی جیہڑی ویڈیو وے اوہ تہانوں لگی ہوئے گی اچھی۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا، پیارا جیہا کمنٹ کرنا۔ اور جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر کے مینوں بنا لو اپنا دوست۔ ایہناں لفظاں دے نال مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔